خالق کائنات نے فرمایا انما یرید اللہ، اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں، لیدھیب عنکم الرجس اہل البیت، اے نبی دے گھر والیو اللہ تہاڈے کولو پلیتیاں نو دور لے جائے، ویطہرکم تطہیرا، تہانوں پاک صاف تے ستھرا کر دےوے۔ قرآن دی کوئی بھی آیت ہے او دا کوئی نہ کوئی شان نزول ہے، ان تے میاں صاحب فرماتے ہیں زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری بچائیاں، آما لوکاں قدر نکائی تے خاصا رمضہ پائیاں، سارا قرآن مکمل نات مصطفیٰ پر آیت تطہیر دا شان نزول کیے۔ انما ایک کلمہ حسر ہے، حسر کیا جاتا ہے ایک دائرے نو، عمل لوگ جدوں کو عمل کرتے سن تے اپنے گرد گرد ان کدارہ کھچتے سن تے کہتے سن کہ اسی دائرے چو باہر نہیں جانا تے باہر والے نے اندر نہیں آنا او تو تک جدوں تک عمل پورا نہ ہو جائے۔ ایتا شان نزول دے اندر علماء نے بات لکھی کہ نبی پاک علیہ السلام ایک دن خرامہ خرامہ چلے تے سیدہ فاطمہ زہرا دے گھر تشریف لے کے آئے، اپنی کانڈ نبی پاک نے حضرت مولا علی پاک دی کانڈ دے نال لائی، ایک پاسے حضرت امام حسن بیٹھ گئے، ایک پاسے امام حسین بیٹھ گئے، سامنے نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ بیٹھ گئیاں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک اوپر اوڑھ کے تے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کیتی، یا اللہ آ میری اہل بیت تے میں تیرا نبی دعا کرنا، ان حق لو پلیتیاں نو دور لے جا تے انہاں نو پاک صاف تے ستھرا کر دے، اج تیرے تے میرے نبی نے دعا منگی، آسمانوں تو جبریل آیت تطہیر لے کے نبی پاک دی بارگاہ چ آ گئے، آ کے عرض کیتی سونے بس تیرا ہی ارادہ نہیں، میرے رب دا ارادہ بھی اے وے کہ تیرے گھر والے نو ان دا پاک کراں جڑا قیامت تک آلے بیت ذکر دے نال نسبت رکھ لے وے گا، میں اونوں وی پاک ہی کر دیواں گا، ان دا تیرے گھر والے نو پاک کراں۔ دوسرا شان نزول اے وے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا دیاں چوٹیاں تے کھلو کے نبوت دا اعلان فرمایا، جنہ مننا سی اونا من لیا، جنہ نہیں سی مننا اونا طرح طرح دیاں گلاں کیتیاں تے ہیلے تے بہانے بنا کے کہہ دینے کہ جتنے بھی نبی آئے کوئی نہ کوئی شانہ تے عظمتہ لے کے آئے، جے تسی نبی ہو تے دسو رب دی بارگاہ چو کیڑے مقام تے کیڑیاں شانہ لے کے آئے ہو۔ نبی پاک علیہ السلام نے آسمانہ ول ویکھ کے عرض کیتی، یا اللہ شانہ تے تو دتیاں نے، تے کافر شانہ پوچھ دینے پئے، اللہ فرمائے حبیبہ جدو میری شانہ دی واری آئی ادو تسی دس دے رہے ہو، اج کافر تہاڈیاں شانہ پہ پوچھ دینے تسی نہ بولے، اجے تہاڈیاں شانہ میں نہ دساں، انج نہیں یار اچا جا بولو سبحان اللہ، سونا تیری شانہ میں دسنا۔ اللہ نے پھر قرآن وچ یار دیاں شانہ بیان کیتیاں، تو اللہ کریم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ نے فرمایا میرے یار دیاں شانہ پوچھ روا لیو، میں اپنے یار نو شاہد بھی بنایا، مبشر بھی بنایا، تے نذیر بھی بنایا ہے، بتا یعنی اللہ دا تان بھی یار دے سر تے پایا ہے، کان دے بالی دیاں شانہ بیان کر کے اللہ فرمایا کملی والیا میں تیرے سر تے ویو زکی ہمت تاج رکھیا ہے، سنیا شیطان میرے کلو میرے بندے گمراہ کر کے دور لے گیا ہے، اللہ فرمایا سنیا میرے بندیاں نو میرا پیغام سنا کے میرے ول بولائی جا، کان تے بالی نے عرض کیتی یا اللہ میں تینے بھی تیرے بندیاں نو تیرا پیغام سناواں گا، عرض کیتی یا اللہ راتی بھی تیرے بندیاں نو تیرا پیغام سناواں گا، ربا دن بھی تیرے بندے پاک کراں گا، راتی بھی تیرے بندے پاک کراں گا، عرض کیتی یا اللہ دن بھی تیرے کم کراں گا، راتی بھی تیرے کم کراں گا، عرض کیتی یا اللہ میرے گھر والیاں دا دھیان کون رکھے گا۔ اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا کملی والیا میرے بندے تسی فانگ کلی گھر والیاں دی فکر نہ کریاں جے، انہاں نوں میں پاک کر دیواں گا، کانے دے والی دے غلاموں کی محبت دی واتے ساری
نبی دا گھرانا ہوئے جنی پاکی دی ذمہ داری اللہ دا قرآن پیا لیندا ہوئے اج کسے دے خاندان دا ایک بندہ اودے دار بنے او سارے محلے چ ناد کر دے ساری برادری جے آکھے گا میرے دیا کوئی نہیں میرا خاندان دا بندہ چودھری اے میرے خاندان دا بندہ اے پی ایم ایم این اے وے اج ساڈے خاندان دا ایک بندہ اودے دار بن گئے اسی کسے نو جین نہیں دے دے او قداما گڑیا اے دمتا والے جتھے نبی وی ہوے جتھے علی وی ہوے جسے قدام تے حسن وی ہوے تے حسین وی ہوے جسے قدام تے نبی دی بیبی فاطمہ زہرا وی ہوے اسے واسطے میں کہنا اے اللہ اللہ نبی دا گھرانا حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے ایک اتنیا عدمتہ والا گرانے کی جدا ایک ایک فردی شان والا ایک ایک فردی مقام والا لو بھی میں سار رہے ہیں ایک ایک بات کر کے بات انہوں سمیت دے ماں کیونکہ قبلہ شاہ صاحب نے بلو بندہ گناہگار دے ذمہ موضوعی عظمت و شان اہل بیت ہے تو میں اس گرانے دی عظمت نو شروع کر رہا کون ہے دیوالی دے غلاموں اسی ہاں سننی اسی گھر والیاں دے بھی غلاماں تے دار والیاں دے بھی غلاماں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سرداری ہوئے دوسرے نمبر پہ حضرت مولا کائنات تے سید ہزار پاک امام حسن تے امام حسین اے بھی پانچ تن پاک بن دے اے نے گھر والے ادھر سرداری نبی پاک دی دوسرا نمبر تاجدار صداقت ابو بکر صدیق دا تیسرا نمبر حضرت سیدنا عمر فاروق دا چوتھا نمبر حضرت عثمان غنی دا پنجویں نمبر تے حضرت مولا علی پاک اے بھی پانچ تن پاک نے اسی گھر والے پانچ تن پاک دے بھی نوکراں تے در والے پانچ تن پاک دے بھی نوکراں گھر والے دے بھی غلام تے در والے دے بھی غلاماں